جدو تھوڑی ڈھلی سبحان اللہ ہو گئی نا تو سمجھ جانا بیٹری ڈاؤن ہو گئی جدی آیا مبارکہ میں تھوڑے سامنے تلاوت کی تھی رب کائنات نے ارشاد فرمایا وبالوالدین احسانا لوگ کو اپنے والدین حسن اخلاق کر پیش آیا اچھا تھوڑی کو توجہ میرے کرنی ہے تو پھر تھوڑا ذوق ہے تقریر ساڑھے معاشرے اندر اگر کسی ماڑے بندے دا نام ایم پی دے نام لکھیا جائے نا تو لوگ کی بڑی عزت نہ تک کہنے یار اے فلان بندے دا نام لکھیا گیا ہے اگر کسی ماڑے بندے دا پیڑ دے ماڑے بندے دا نام سے چودھری نہ لکھیا جائے تو لوگ کہنے بھائی بندے اے بندہ بڑا چنگا بھائی دا نام چودھری نہ لکھیا گیا بندے بڑی عزت نہ تک دینے بندے بڑی عظمت نہ تک دینے بڑی رفت نہ تک دینے تے میں جدو قرآن پڑھیا تے پھر میرا دل خوش ہو گیا میں کہا جے دنیا داری دے کسی چودھری نہ نام لکھیا جائے تے بندہ بڑی عزت تے بڑی عظمت نہ تک دے تے قربان جمع ماں باپ دی شان تو جنہ دا نام عام نہ نہیں اللہ تے اللہ دے رسول تو بعد جدا نہ آئے وہ تیرے تے میرے والے رہے رب تو آلہ کوئی ہو نہیں سکتا او دے رسول تو آلہ کوئی ہو نہیں سکتا جدا نام او دے نام لکھیا جائے او دی عظمت اندازہ کون لا سکتا او دی شان دا اندازہ کون لا سکتا دیکھو جی میں کسی ماشاءاللہ بڑی محبت والے جی بیٹھی ہوں میں کہ گل پہلے سمجھو بھی تھوڑا ذوق دوں گا چلو پہلے گل سمجھو ماں باپ ایک بڑا انمول لگینا نے تے بڑی عظمت کا گھرانا ہے ایک ماں باپ ایک ایسی چیز ہے جیڑا بندہ ماں باپ دے دامن چھٹ کے بندہ عزت لبدا انہوں عزت لب دی ایتھے بیٹھا ہونا پیر صاحب ایک پاس ماں ہوئے تے باپ ہوئے لوکی پیر نو امیت دیتے ہیں ماں باپ نو امیت نہیں دیتے پر ایک گل ذہن چ رکھیں ہزاراں پیر ہزاراں کتب ہزاراں عبادات ایک سائڈ والدین ایک سائڈ یہ گل ذہن چ رکھیں والدین چھٹ کے جی تو عزت لبے تے عزت لبنی مجھے سمجھ نہیں آتی سمجھ نہیں آتی لکھا جاتا جی یہ میری ماں کی دعا کا صدقہ ہے گڈیاں تے لکھیا ہوندا نا یہ میری ماں کی دعا کا صلہ ہے میں کہ ماں تے کہندا ہی جے گل سمجھ لگے تے بولا سبحان اللہ میں کیا ماں دے کہنا ہے ماں دی دعا دا صدقہ ہے تے تیری جنت ماں دے قدمہ تھلے بات غور کری تیری جنت ماں دے قدمہ تھلے تے تیری ماں دی جنت جدے تھلے قدمہ دے آنا وہ تیرا تے میرا باپ ہے وہ تیرا تے میرا باپ ہے جنہوں اسی چٹی داڑی والے بابے دی عزت نہیں کرتے نبی پاک دا فرمانے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الجنت تحت اقدام الامہات فرمائے لوگوں سن لو جنت والی ماں دے قدمہ تھلے جدو میرے آقا نے اعلان فرمایا تو صحابہ دا جمع غفیر سی وہ تو جو میرے مسجد نبوی شریف ہے حضور نے فرمایا وہ صحابہ تو آڑے جو کوئی ہے جنہا جنت دا درمیانہ دروازہ ویکھنا چاہتا ہے تواڈے جو کوئی ہے جو جنت دا درمیانہ دروازہ ویکھنا چاہتا ہے مسجد نبوی شریف صحابہ دل تے دماغ نال لڑائی ہو گئی دماغ کہنے لگا ہوش کر دل کہنے لگا کتھے جنت تے کتھے اسی دماغ کہنے لگا بولنا جے آقا فرما سکدے تے وکھا وی جے آقا فرما سکدے تے وکھا وی میرے آقا نے فرمایا بھائی تکنا چاہندے ہو صحابہ نے عرض کیتی سونے اسی سارے جنت دا درمیانہ دروازہ تکنا چاہندے ہیں میرے آقا نے فرمایا الوالد اوسط ابواب الجنت فرمایا کہا جا کے باپ دا چہرہ تک لیا جی تے سمجھ لیا جی جنت دا درمیانہ دروازہ تک لیا ماں دے پیرا تھلے جنت باپ دا چہرہ تکنا جنت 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 تیری گھر وچ کدی قدر کیتی کدی قدر کیتی کدی اس مگر وچ کیا جی نہیں میں کیا پھر تدبیر دے مقام نہیں لبدے ماں دا مقام دا سارا ماں بھی ہوگا تے جدی ہوگی باپ بھی ہوگا تے جدا ہوگی سناوا گل جب حذیفہ نبی پاک علیہ الصلوۃ والسلام عاشقت نبی کی عمر چھوٹی عمر اتنی زیادہ عمر نے جب حذیفہ ایک دن اپنی ماں کو بیٹھا تے ماں نے کیا پترا نبی نو مل کے آیا کہ اماں کتنے دن ہو گئے نے کیا ہے تے ماں دا جلال آ گیا فرمایا تو میرے کو کی لینا ہے کہ نبی نے نہیں تکیا ماں ہوئے تے بھی ہوئے کیا سونیا ماں
جے تو کھویں تو میں چلے جانا فرمایا جا تے نالے نبی نو کمی میرے واسطے دعا کرے بخشی دی تے اپنے واسطے دعا کرواویں بخشی تے نالے میرا سلام کریں اور توجہ میرا کرا جی اے نشان ابو ظفر کہندے ننی جو عمر سے چلدے چلدے جدوں مدینے شریف گئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نماز پڑھدے سن تے رات پے گئی تے میں نکڑ تے بیٹھ گیا اے ساڈے آقا نکڑ تے بیٹھ گیا نبی پاک نے نماز مکمل فرمائی تے جدوں آقا نماز مکمل فرمائی نا حضور چلن لگے تے اندھیرا کو سی ابو ظفر کہندے میں پچھوں آواز نہ دتی جے سینہ کھڑے تے ہاتھ چوکے سبحان اللہ توجہ میرا کرا جی ابو ظفر کہندے میں پچھوں آواز نہ دتی تے میں چلدا جا رہا اندھیرا کو پکے سی تے میرے آقا نے موڑ کے تاکے فرمایا اور والا تو کون اللہ تیرے تو تیری ماں نو جنت دے تیری ماں نو جنت ہوئے تو کون ہے سونے میں ابو دا افاما نبی پاک نے فرمایا کدھر آیا عرض کیتی سونا جو منگنا سی پہلے دے چھڑیا جو منگیا سی پہلے دے چھڑیا جی ہن اگلی گل سنو ہن تکلیف والی میری پٹری چڑھ گئی ہن اچھی بولو سبحان اللہ گل رچنا جنہاں دے سر تے انہاں نے پوچھو ماں باپ دی عزت جڑے قدر کرتے ہیں تے جنہاں دے سر تو پردہ اٹھ گیا انہاں نے پوچھو ہر پل ہر لمحہ یاد وچ روندے نبی پاک مدینہ شریف گزرے تے ابو جہل نے ویکھا نبی پاک نوں جاندے سارے پاسے کفر سی انہیں ماریا ماں ذرا پتھر کھڑا تے مصطفیٰ دے سر مبارک تے ماریا تے نبی پاک جو لگنا تے نبی پاک دی اکھاں چوں آنسو آ گئے تے حضور کتے نہیں گئے سیدھا کعبہ اللہ چ وڑ کے حضور جا کے پھڑیا غلاف تھوڑے کو بولو یا سبحان اللہ حضرت دی وقار حضرت نبی پاک نے جو غلاف پھڑ کے رو رے قابل غلاف پھڑ کے رو رے نبی پاک رو رے قابل غلاف کہنے یا اللہ اتے تو بھلے تیرا حبیب نبی پاک رو رے نبی پاک رو دے آتا کیا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی آپ دے لوٹے گزر رہی ہے نبی پاک رو دے آوے کہ کار گئی ادھر میرے حمزہ نبی پاک دے چاچا کار آگئے امیر حمزہ جو کار رونڈی نو روندے ویکھیا فرمایا روٹی کیوں میں روٹی لے کے آ رونی کیوں میں کیا میرے حمزہ آج میں عجیب معاملہ تک آقا میرا آقا تیرا بھی آقا قابل غلاف لگ کے رو رہے آوے میرے حمزہ نے جلال آیا آپ نے فرمایا روٹی رکھ پوچھیا لوٹیے انہوں پاریا کیویں کنے عذیت دی کیا سنیا ابو جہل نے عذیت دی امیر حمزہ صبح ابو جہل دے کار گئے جا کے انہوں ماریا کیا تینوں بتا لے وہ میرا آقا ہے تینوں پتا لے جب میرے حمزہ داخل ہو گئے نبی پاک تک آیا آقا رو رہے پوچھیا میرے حملہ کہہ لگے سونیا رونا کیوں میں بدلا لے آیا میں جال کو جال مار کے آیا میرے آقا نے فرمایا چاچا چلے جا میری ماں نے میرا باپ نے میں یتیم مسکینہ اس گلو پتھر مار دے میرے آقا گل پہ کر دے آج کعبے والے پوچھ رہے تیرا ماں نہ ہوئے گی باپ نہ ہوئے گا انچی روئے گا میں کعبے والے پوچھ رہے حضرت زیادہ آقا رو رہے کعبے